ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اما بعد یا ایہا الناس ان احسن الکلام کلام اللہ واحسن الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثات بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون یا ایہا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منہا زوجہا وبث منہما رجالا کثیرا ونساء واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام ان اللہ کان علیکم رقیبا یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم النکاح من سنتی فمن راغب عن سنتی فلیس منی صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم۔ اے تقریب نکاح اے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت ہے، بلکہ نکاح کرنا اللہ دے تمام انبیاء دی سنت ہے۔ اللہ دے تمام انبیاء نکاح اور رشتہ ازدواج دے اندر منسلک ہوئے۔ اس تو بعد صحابہ کرام، اہل بیت، تابعین، اولیاء کرام، اللہ دے تمام نیک لوگاں دی سنت ہے نکاح کرنا اور رشتہ ازدواج دے اندر منسلک ہونا۔ اسی اج اس جگہ تے اللہ دے گھر دے اندر تقریب نکاح دے موقع تے جمع ہاں، جو کہ ساڑے بھائی احمد صاحب انہاں دی شادی دی خوشی دے اندر انعقاد پذیر ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے نکاح مسجد دے اندر کیتے، صحابہ اکرام دے نکاح مسجد دے اندر ہوئے۔ آپ ایک نسبت ہے ساڑے بھائی احمد صاحب دی اور ساڑی اس بیٹی دی کہ اس سنت عمل کردے ہویا مسجد دے اندر نکاح ہو رہا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں نکاح فرماندے، آپ اس موقع تے کو واضح نصیحت فرماندے، بیٹے واسطے بھی اور بیٹی واسطے بھی۔ بیٹے واسطے نکاح دے موقع تے پیغام اے وے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ان تطعمھا اذا طعمت وتکسوھا اذا اکتسیت ولا تضرب الوجه ولا تقبح ولا تہجر الا فی البیت۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایک بیٹے دیاں، لڑکے دیاں، دولے دیاں جو ذمہ داریاں نے، آپ نے فرمایا کہ نکاح تو بعد تیری زندگی تیرے اکیلے دی زندگی نہیں، بلکہ ان تیرے نال تیری ایک شریک حیات موجود ہے، او دیاں تمام تر ضروریات ہن تیرے ذمے نے، او دا کھانا، او دی خوراک، او دا لباس، او دی رہائش، یہ تمام تر ذمہ داریاں ہن اس لڑکی دے، اس بیٹی دے خاوند دیاں نے۔ جو خود کھائے او اپنی شریک حیات نو کھلائے، اپنے واسطے لباس خریدے، اپنی شریک حیات واسطے بھی خریدے۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ زندگی گزار دیا ہویا ایک دوسرے دے نال تعاون کرنا ہے، ساتھ دینا ہے۔ اگر زندگی گزار دیا کتے اونچ نیچ ہو جائے، کمی کتائی ہو جائے، کیونکہ اونچ نیچ اس زندگی دا حصہ ہے، شکوے، گلے، ناراضگی اس زندگی دا حصہ ہے۔
اگر کتے ہو جائے تو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے کہ انہوں اچھے طریقے دے نال اپنے گھر دے اندر معاملات نو حل کرنا ہے. چونکہ خامد حاکم ہے وہ دیاں ذمہ داریاں زیادہ نے. حاکم ہون دے ناتے اپنے معاملات نو اپنے گھر دے اندر نمٹان دی کوشش کرے. غصے اندر آ کے اپنی بیوی نو کدی گالم گلوچ نہ کرے, کیونکہ کئی مرد گالی دینا اپنا مردانگی دا فریضہ سمجھتے ہیں کہ شاید میں گالی نہ کٹنا گا تو میں مرد صبر نہیں کیتا جانا. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے منع فرمایا کہ کوئی خامد اپنی بیوی نو گالی گلوچ نہ کرے, اپنی بیوی دے عزیز و اقارب او دے بہنا بھائی رشتہ دار انہوں نے بھی گالی گلوچ نہ کرے. اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ لڑائی جھگڑے دے دوران مار پیٹ نہ کرے, اور اپنی لڑائی نو اپنے جھگڑے نو اپنے گھر دے اندر اپنی چار دیواری دے اندر حل کرے. یہ نہیں کہ تہاڈی ناراضگی ہو گئی ہے تے لڑکا اپنے والدین دس رہا ہے, لڑکی اپنے والدین دس رہی ہے اور گھر والے پریشان ہو رہے ہیں, یہ اگر دن صلح کر کے بیٹھے ہیں. فرمایا اپنے معاملات نو اپنے گھر دے اندر رکھنا ہے, ناراض بھی ہونا ہے, جھگڑا بھی ہونا ہے تے گھر دے اندر اپنے معاملات رکھنے نے, گھر دے اندر رہ کے حل کرنا ہے, بلا وجہ کسی نو پریشان نہیں کرنا. اس سارے معاملات دے اندر اگرچہ بیٹی دی بھی ذمہ داری ہے لیکن بیٹے دی ذمہ داری لڑکے دی ذمہ داری زیادہ ہے, کیونکہ اللہ نے انہوں حاکم بنایا. اسی طرح رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیٹی دے بارے لڑکی دے بارے آپ نے جو نصیحت فرمائی ہے, آپ نے فرمایا کہ سلت خمسہا سامت شہرہا طاعت بالہا و احسنت فرجہا فلتدخل من ای ابواب الجنت شات. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ایک عورت, ایک بیٹی, ایک بیوی جو اپنے خامن دے نکاح دے اندر ہے او دے واسطے کچھ جو حدود متعین نے او دے اتے اللہ دی طرفوں 5 نمازاں فرض نے, وہ ہر روز 5 نمازاں پابندی دے نال ادا کرے, او دے اتے فریضہ ہے. رمضان دے 1 ماہ دے روزے فریضہ نے, روزے رکھے. آپ نے فرمایا تیسرے نمبر تے اطاعت بالہا, اپنے شوہر اپنے خامد دی اطاعت اور فرما برداری کرے. اگرچہ والدین دی اطاعت اور فرما برداری کرنا کہنا مننا اے اولاد دے حقوق دے اندر شامل ہے, لیکن نکاح تو بعد شادی تو بعد ایک بیٹی دے اتے والدین تو زیادہ خامد دی اطاعت اور فرما برداری کرنا ضروری ہے. نکاح تو بعد ایک طرف والدین دی بات ہوئے, دوسری طرف شوہر دی بات ہوئے, والدین دی بات نو چھوڑ کے شوہر دی اطاعت اور فرما برداری نو ترجیح دیتی جائے گی. نکاح تو بعد ایک بیٹی دے اتے خامد دی اطاعت اور فرما برداری کرنا فرض ہے, لازم ہے, ضروری ہے. اپنے خامد دی اطاعت کرے, فرما برداری کرے, انہوں ناراض نہ کرے, کیونکہ جس عورت دا جس بیوی دا خامد او دے تے ناراض ہے, او دی ناراضگی دی حالت دے اندر اللہ اس عورت دی عبادت قبول نہیں کرتا. اس طرح فرض ہے جس طرح 5 نمازاں پڑھنیاں فرض نے, رمضان دے مہینے دے روزے رکھنا فرض نے, اسی طرح اپنے خامد دی اطاعت کرنا, فرما برداری کرنا یہ عورت دے اتے فرض ہے. فرمایا وَأَحْسَنَتْ فَرْجَهَا, اپنے وجود نو اپنے خامد دی امانت سمجھ کے او دی حفاظت کرے, او دے وجہ خیانت نہ کرے. 4 کام عورت کرے, 5 نمازاں, رمضان دے مہینے دے روزے, خامد دی اطاعت اور فرما برداری, اپنے وجود دی, اپنی عزت دی اور اپنے مال دی, اپنے گھر دی خامد دی غیر موجودگی دے اندر او دی امانت سمجھ کے او دی حفاظت کرے. فرمایا اللہ کریم اس عورت واسطے جنت دے 8 دروازے کھول دے گا, کم 4 کرے گی دروازے 8 کھول جان گے, جس دروازے جو چاہے جنت داخل ہو جائے. بہرحال اے حقوق و فرائض دے بارے آپ نصیحت فرمایا کرتے سن. اسی بھی وہ پیغام دیواں گے اپنے اس بھائی واسطے اور بیٹی واسطے, ساڑی بہنہ واسطے. اللہ پاک انہوں نے ایک دوسرے دے حقوق و فرائض سمجھن دی توفیق عطا فرمائے, اور ایک دوسرے دی عزت اور احترام دی اللہ کریم توفیق عطا فرمائے. بھائی احمد خالق صاحب, ولد عبد الخالق صاحب, عائشہ خالد محمود صاحب دی صاحبزادی, میں انہوں دا نکاح
10,000 روپے حق مہر دے عوض جو کہ معجل ادا کر دیتا گیا ہے۔ تمام حاضرین مجلس اور گواواں دے روبرو شریعت محمدی دے مطابق تہاڈے نال پڑھا رہے ہیں، تانوں قبول ہے؟ قبول ہے۔ جزاکم اللہ۔ بھائی احمد خالق صاحب، ولد عبد الخالق صاحب، عائشہ خالد محمود صاحب دی صاحبزادی، میں انہاں دا نکاح 10,000 روپے حق مہر دے عوض جو کہ معجل ادا کر دیتا گیا ہے، حاضرین مجلس اور تمام گواواں دے روبرو شریعت محمدی دے مطابق تہاڈے نال پڑھا رہے ہیں، تانوں قبول ہے؟ قبول ہے۔ بارک اللہ۔ بھائی احمد خالق صاحب، ولد عبد الخالق صاحب، عائشہ خالد محمود صاحب دی صاحبزادی، میں انہاں دا نکاح 10,000 روپے حق مہر دے عوض معجل جو کہ ادا کر دیتا گیا ہے، حاضرین مجلس اور تمام گواواں دے روبرو شریعت محمدی دے مطابق اللہ دی رضا واسطے تہاڈے نال پڑھا چکے ہیں، تسی قبول کر لیا؟ قبول ہے۔ بارک اللہ لکما وبارک علیکما وجمع بینکما فی خیر۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضا۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اللہم الف بین قلوبنا واصلح ذات بیننا یا رب العالمین۔ اللہم الف بین قلوبہم واصلح ذات بینہم یا رب العالمین۔ اللہ اے دو گھرانے تیرے نام تے تیرے نبی دی سنت دے مطابق جمع ہو رہے نے، اللہ انہاں تے اپنی رحمتاں اور برکتاں نازل فرما، اللہ انہاں دے نال خیر و برکت والا معاملہ فرما، اللہ انہاں نو ایک دوسرے دا ہمیشہ احترام اور ایک دوسرے دی عزت کرن دی توفیق عطا فرما۔ اللہ اے نیا جوڑا جو شادی دے بندھن دے اندر بندھ رہا ہے اور جنہ دے تقریب نکاح دے اندر اسی سارے شریک ہاں، اللہ اس نئے جوڑے نو زندگی دیاں ساریاں خوشیاں نصیب فرما، اللہ زندگی دیاں تمام خوشیاں نصیب فرما، ہر قسم دی پریشانی تو محفوظ فرما، اللہ انہوں ہر قسم دی آن والی آفت تو محفوظ فرما، آن والی اچانک بیماری اور پریشانی تو محفوظ فرما، اللہ انہوں حاسدین دے حسد تو محفوظ فرما، شریراں دیاں شرارتاں تو محفوظ فرما، شیطان دے شر تو محفوظ فرما، بد نظراں دی بری نظر تو محفوظ فرما، ظالمہ دے ظلم تو محفوظ فرما۔ اللہ اس نئے جوڑے نو اپنے گھر والیاں واسطے ہمیشہ راحت اور سکون دا سبب بنا، اللہ انہاں دے والدین دیاں گھر والیاں دیاں اللہ اکھاں انہاں دی طرفوں ہمیشہ ٹھنڈیاں فرما، اللہ انہاں نو اس نکاح دے نتیجے دے اندر اولاد نرینہ عطا فرما، اللہ نیک صالح اولاد نرینہ عطا فرما، اللہ میاں صاحب دی آل اولاد دے اندر اللہ رحمتاں برکتاں نازل فرما، اللہ اس نکاح دے نتیجے اندر اللہ انہاں نو رزق حلال وسیع عطا فرما، اللہ حلال روزی وافر نصیب فرما، رزق حلال وافر نصیب فرما، اللہ انہاں نو زندگی دیاں ساریاں خوشیاں نصیب فرما، ہر قسم دی پریشانی تو محفوظ فرما، اس نئے جوڑے نو ہمیشہ ایک دوسرے دی عزت اور ایک دوسرے دا احترام کرنے والا بنا دے، اللہ ایک دوسرے دے نال تعاون کر کے ہمیشہ ایک دوسرے دے نال پیار محبت دے نال رہن دی توفیق عطا فرما، اللہ ساڈے ساریاں دی دنیا آخرت بہتر فرما، اللہ اسلام والی زندگی اور حسن خاتمہ نصیب فرما۔ اللہم ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ بہت بہت مبارکباد نئے جوڑے واسطے اور انہاں دے ورثاء، انہاں دے اولیاء، انہاں دے گھر والے، اللہ پاک سب نو یہ خوشیاں بار بار اور ہمیشہ نصیب فرمائے۔ بہت بہت مبارک ہے۔